محبوب کا ذکر ہی کیتا کتے آکھیا ورفعنا لک ذکر کتے آکھیا وما ارسلناک الا رحمۃ للعالمین تے کتے آکھیا قد جاءکم من اللہ نور و کتاب مبین سبحان اللہ. اور یاد رکھو کہ اللہ تبارک و تعالیٰ نے نا دو نعمتاں عطا کیتیاں اج انہاں دونوں نعمتاں دا اسی شکریہ ادا کر سبحان اللہ. شکریہ ادا کر رہے ہیں کہ اللہ پاک نے اپنا نبی بھیجا اللہ پاک نے نبی دے اوپر اپنی کتاب نازل فرمائی اور ایسی کتاب نازل فرمائی کہ تمام کتاباں جڑیاں بدلدیاں رہیاں اور محدود رہیاں تمام نبی محدود رہے شریعتاں محدود رہیاں تمام نبیاں دے زمانے نبیاں دا وقت نبیاں دا علاقہ اللہ پاک نے محدود رکھیا آکھیا کسی علاقے میں دو نبی کسی علاقے دے وچ ایک نبی کسی علاقے دے وچ چار نبی اور جو نبی ایک ختم ہویا ہوگا ٹائم دوسرا نبی آ گیا جو دوسرا نبی آ گیا تے نال او دی کتاب بدل گئی او دا صحیفہ بدل گیا او دی شریعت بدل گئی او دا طریقہ بدل گیا او دی حقیقت بدل گئی او دی معرفت بدل گئی ہر چیز اللہ پاک نے محدود طریقے میں رکھی لیکن جدو اپنے حبیب دی باری آئی جدو اپنے محبوب دی باری آئی جدو رحمت والے نبی دی باری آئی جدو امت دے غمخار دی باری آئی جدو امت دے بانی دی باری آئی جدو اے جہان تے اس جہان دے مالک دی باری آئی تے اللہ پاک نے آکھیا محبوب میں تینوں لا محدود تیری کتاب نو لا محدود کر دیا تیری شریعت نو لا محدود کر دیا تیری طریقت نو لا محدود کر دیا آکھیا تیری حقیقت نو لا محدود کر دیا تیری نبوت نو لا محدود کر دیا تیری رحمت نو لا محدود کر دیا آکھیا یا اللہ پاک کس طرح آکھیا تیرے واسطے نہ کسی علاقے دی قید ہے تیرے واسطے نہ کسی علاقے دی قید ہے تیرے واسطے نہ کسی خطے دی قید ہے تیرے واسطے نہ کسی دن دی قید ہے تیرے واسطے نہ کسی مہینے دی قید ہے تیرے واسطے نہ کسی سال دی قید ہے آکھیا میں ہواواں دا رب تو ہواواں دا نبی میں فضاواں دا رب تو فضاواں دا نبی میں لو دا رب تو لو دا نبی میں قلم دا رب تو قلم دا نبی میں عرشہ دا رب تو عرشہ دا نبی میں نباتات دا رب تو نباتات دا نبی آکھیا جتھوں تک میری ربوبیت اتھوں تک تیری نبوت جتھوں تک میری خدائی اتھوں تک تیری مصطفائی نہ میری خدائی دی کوئی حد ہے نہ میری مصطفائی دی کوئی حد ہے نہ میری نبوت دی کوئی حد ہے نہ تیری نبوت دی کوئی حد ہے نہ میری رحمت دی کوئی حد ہے نہ تیری رحمت دی سبحان اللہ اللہ اکبر میری سالت حیدری جشن عید میلاد النبی زندہ